اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ اب بند ڈبیاں دے اندر محفوظ کر کے رکھ دے ہیرے جوہرات نے جو کچھ بھی ہے، یعنی جیڑی قیمتی چیز ہوئے انہوں خزانہ آندے نے، انہوں خزانہ آندے نے۔ پورے قرآن دا مطالعہ کر کے دیکھ لو میرے بھائی میرے برادر، یہ پورا قرآن رب نے اتاریا اور جتھے جتھے ضرورت محسوس کی تھی عرشاں والے خدا نے ایک کلام مجید نو اتار دیتا، جبریل امین لے کے آئے، آقا مکے اندر قرآن جبریل لے کے مکے اندر، آقا مدینے اندر جبریل قرآن لے کے مدینے اندر، اور میاں آقا علیہ السلام مسجد نبوی دے اندر جبریل قرآن لے کے مسجد نبوی دے اندر، آقا میدان جنگ دا اندر جبریل قرآن لے کے میدان جنگ اندر۔ گویا کہ جس جس مقام تے رب نے انہوں اتارنا سیگا اتار دیتا، لیکن سورہ بقرہ دیاں آخری 2 آیات دی باری آئی، رب نے جبریل نو نہیں آکھیا کہ جبریل اے پیغام میرے مصطفیٰ تے جا کے نازل کر دے، میرا پیغمبر مکے اندر ہے تے جا قرآن لے کے مکے اندر پہنچ جا، میرا پیغمبر مدینے ہے جا اس 1-2 آیات مدینے اتار دے۔ نہیں، پورا قرآن جبریل دے ذریعے رب نے دنیا تے بھیجے ہے، آمنہ دے لال تے نازل کیتا ہے، آمنہ دے لال تے اتارے ہے۔ لیکن سورہ بقرہ دیاں آخری 2 آیات دی باری آئی، عرشاں والے خدا نے جبریل امین نو یہ نئی آیات دے کے بھیجیا کہ جبریل جا قرآن لے جا، سورہ بقرہ دیاں آخری 2 آیات لے جا، میرے پیغمبر تے نازل کر دے۔ فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ فرمایا سونیا محبوبہ اج میں رب دے کولے سب نالو اگر کوئی قیمتی خزانہ ہے تے او خزانہ میں تیرے سپرد کرن لگیا، تے سونیا محبوبہ اے خزانہ میں تینوں اپنے کولے بلا کے دیاں گا۔ پھر بلایا رب نے آمنہ دے لال نو، گج کے بولو، آمنہ دے لال نو بلایا۔ معراج دی رات آقا علیہ السلام سدرۃ المنتہا تے پہنچے۔ اور ایک بات نوٹ کر لو، کئی ساڈے بھرا نے کہ معراج دے موقع تے آمنہ دے لال نے اور او یار نے یار نو بلایا۔ اللہ میری توبہ ہے، ساڈے تے انداز ہی وکھرے ہیں نا، اسی تے جناب یاریاں دئیے تے ایویں دئی جائیے۔ اے یار نے یار نو بلایا تے اپنے سامنے سارے پردے ہٹا دیتے، اپنے سامنے سارے پردیاں نو ختم کر دیتا اور سامنے بٹھا دیتا۔ فرمایا میرے یار میں تیری ملاقات نو ترس گیا سا، لے آج رج رج کے گلاں کر لئیے، رج رج کے ملاقاتاں کر لئیے۔ اے سب بکواس ہے، اے سب جھوٹ ہے کہ عرشاں والے خدا نے اپنے سارے پردیاں نو ختم کر دیتا ہوئے، پیغمبر نو سامنے بٹھا لیا ہوئے، اور آمنہ دے لال نے آقا علیہ السلام نے عرشاں والے خدا نو اپنے رب نو اپنی آنکھ نال تکیا تے ویکھیا ہوئے۔ اے سب بکواس ہے میرے بھائی میرے برادر۔ سدرۃ المنتہا اے آخری او جگہ اے دے تو اگے کسے نو جان دی اجازت، گج کے بولو کسے نو اگے جان دی اجازت اے دے تو اگے نہ
نہ جبریل جا سکتا ہے، نہ میکائیل جا سکتا ہے، نہ اسرافیل جا سکتا ہے۔ او میاں کوئی اگے تو اگے کوئی ملائکہ کوئی فرشتہ نہیں جا سکتا۔ وہ پیغمبر زمان ہوئے، حامل قرآن ہوئے، صاحب درخشاں ہوئے، او میاں ساری کائنات دا سردار کیوں نہ ہوئے، لیکن آمنہ دے لال جناب محمد الرسول اللہ، گج کے کہہ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں جتھے تانوں وظائف سنانا نا، وظائف تہاڈی خدمت اندر پیش کرنا، اوتھے تہاڈے عقیدے دی پالش بھی کرنا۔ اللہ سانو صحیح عقیدہ نصیب فرما دے۔ پتہ لگا کہ عرشاں والے خدا نو آمنہ دے لال نے تکیا تے ویکھیا نہیں، سدرۃ المنتہا تے پہنچے تے پیغام آ گیا، آقا رک جاندے نے۔ ہن میرے تے تواڈے خالق و مالک نے جنوں بلایا جو ہے، آخر بلایا تے ہے نا، بلان دے وچ تے کوئی انکار نہیں، بلائے جان اندر کوئی شک و شبہ نہیں، بلائے جان دی اندر اور میاں کوئی کمی پیشی نہیں۔ رب نے بلایا، میرے مصطفیٰ گئے سدرۃ المنتہا تک پہنچے۔ ہن میرے تے تواڈے خالق و مالک نے تین سب تو قیمتی جڑے تین تحفے سن، او عرشاں والے خدا نے آمنہ دے لال نو عطا کیتے۔ سب تو پہلے نماز، فرمایا سونیا آ نماز لے جاؤ۔ نمبر 2، سونیا محبوبہ میرے خزانے اندر سب تو اگر کوئی قیمتی کلمات نے، سب تو قیمتی اگر کوئی آیات ہے، سب تو قیمتی اگر کوئی حروف نے، سب تو قیمتی اگر کوئی الفاظ نے، تے سونیا او سورہ بقرہ دیاں اے 2 آیات جیڑیاں نے انہاں نو لے جا۔ کیڑیاں؟ فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانک ربنا وإلیک المصیر۔ لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ربنا ولا تحملنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين۔ فرمایا سونیا محبوبہ اے 2 آیات اگر میں بھیجنا چاہتا جتھے پورا قرآن جو
اتار دیتا ہے، جبریل دے ذریعے قرآن تینوں دے دیتا ہے، تے سونیا محبوبہ اے دو آیات بھی میں جبریل دے ذریعے پہنچا سکتا سا، لیکن نہ دو آیات دی اہمیت کنی ہے، مقام کن ہے، فضیلت کنی ہے۔ فرمایا سونیا محبوبہ اے دو آیات میرے خزانے وچ سب نالوں قیمتی نے، تے تینوں میں اپنے پاس بلا کے تے عطا کر رہا ہوں۔ میرے بھائی، میرے برادر، اے دو آیات میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے دو آیات میرے تو پہلے رب نے کسے نبی نو دتیاں ہی، بولو کسے نو ملیاں؟ آدم آئے، نوح آئے، ابراہیم آئے، اسماعیل آئے، اسحاق آئے، فرمایا کسے پیغمبر نو اے دو آیات نہیں دتیاں، تے میرے دو بعد بھی کسے نو ملنیاں۔ آقا فرماتے نے میرے تو بعد بھی کسے نو اے دو آیات ملنیاں، میرے تو بعد بھی کسے نو اے دو آیات نہیں ملنیاں۔ میرے بھائی، میرے برادر، تیسرے نمبر تے فرمایا سونیا محبوبہ ایک تحفہ ہو رہے، اللہ ایک کیڑا تحفہ ہے؟ فرمایا سونیا محبوبہ اہمیت دا اندازہ اسے تو لگا لوی، سونیا محبوبہ میں تیری امت دے ہر فرد نو معاف کر دے مانگا، میں تیری امت دے ہر فرد نو معاف کر دے مانگا، لیکن سونیا میں انہاں دے بڑے بڑے گناہ لغزشاں خطاواں جیڑیاں نے ساریاں میں معاف کر دے مانگا، لیکن تیری امت دے مشرک نو معاف کرنا، بولو رب کی اندر مشرک نو معاف کرنا، او گج کے بولو مشرک دی معافی، مشرک دی معافی نہیں، مشرک کون ہے؟ کنو آندے نے؟ او میاں مشرک وہ ہے جیڑا رب تو علاوہ رب دیاں صفات جیڑیاں نے غیراں وچ پا دیندا ہے، آندا بارش ٹھیک ہے جی رب اتار دا تے میرا پیر بھی گھٹ نہیں کردا، او جناب آندا او میاں اللہ میری توبہ سما اللہ میری توبہ، آندا ٹھیک ہے مننے اولاد رب دیندا پر گھٹ میرا پیر بھی کردا، اے اولاد دا کارخانہ کدے کولے وے؟ او بولو کدے کولے وے؟ تے جے کدی سمجھ آ جائے نا آکھو گے کہ مثال بڑی غلط جی دیتی ہے، پر خدا دی قسم میں کرا تے کی کرا، رب آپ کہہ رہے ہیں اور خدا دی قسم رب آپ کہہ رہے ہیں۔ بعض انسان جڑے نے وہ ڈنگراں نالوں بدتر نے، رب کہہ رہے ہیں، فرمایا ہے انسان نے لیکن ڈنگراں نالوں بدتر نے۔ ڈنگر کدی ایمانداری نال دسو کسے ڈنگر نو ویکھیا جے کسے دربار تے متھا ٹیکیا؟ او بولو تے صحیح ہے اے جناب وہ سندا نہیں، آ ساڈی موڑدا نہیں، اب بزرگ ساڈی موڑدا، اچھا بھی ایمانداری نال دسو آ کتی ہے نا کتی تے 8-10 دے پیچھے بچے لگے ہوتے ہیں، یہ کون دیتا بولو ایمانداری نال دسو ہے کیڑے دربار تے گئی سی؟ کیڑے دربار تے گئی ہے؟ میرے بھائی رب نے اعلان کر دیتا، فرمایا سونیا میں سب نو معاف کر دے مانگا، سب دی بخشش تے ہو سکتی ہے، وہ سب دے گناہاں تے میں معافی تے قلم پھیر سکنا وا، میں چاہاں تے سب نو معاف کر دیا، لیکن سونیا مشرک نو میں معاف کرنا
मुशरक नूं मुआफ नहीं करना। अच्छा भी एक गल होर नोट कर लो, जे मुशरक नूं रब ने मुआफ भी नहीं करना ते मुशरक दा कोई अमल भी रब ने कबूल करना। गज के बोलो, कोई अमल भी, मुशरक दा अमल भी रब ने कोई कबूल। अल्लाह सानू शिरक कोलों महफूज फरमाए। अल्लाह सानू कुरान दी सच्ची समझ अता फरमा। फरमाया आमन रसूल बिमा उन्ज़िला इलैहि मिर रब्बिही वल मुअमिनून कुल्लुन आमना बिल्लाहि व मलाइकतिही व कुतुबिही व रुसुलिही ला नुफ़र्रिक़ु बैन अहदिम मिर रुसुलिही व क़ालू समिअना व अताअना गुफ़रानक रब्बना व इलैकल मसीर। ला युकल्लिफुल्लाहु नफ्सन इल्ला वुसअहा लहा मा कसबत व अलैहा मक्तसबत रब्बना ला तुआखिज़ना इन नसीना औ अख़्ताना रब्बना वला तहमिल अलैना इसरन कमा हमलतहु अलल्लज़ीन मिन क़ब्लिना रब्बना वला तुहम्मिलना मा ला ताक़त लना बिही। और खुदा दी कसमें कुरान दिया परवानिया और ज़िया नगरिया आरफ वाले दिया बसिया मक्की मस्जिद दे अंदर आके खुतबा जुमा अदा करन वाले आना जरा। ये दो आयात इतनिया अहम ने, दो आयतां रब दे हां इतनिया कीमती ने, अहम ने। कोई बीमारी है, कोई मुसीबत है, कोई परेशानी है, कोई आजमाइश है, खुदा दी कसमें अगर इन्हां दो आयात नूं पढ़ लैना दिल दियां गहराइयां विचों ओनू इलाह मन के हाजत रवा ते मुश्किल कुशा समझ के अगर ये दो आयात पढ़ लेना खुदा दी कसमें फिर रब कोई जिस्म ते बीमारी रहन देवेगा, कोई मुसीबत रहन देवेगा। अज डर रहे ने सारे, घबरा रहे ने, कोरोना वायरस मियाँ इन्नी तेजी दे नाल फैलदा जा रहा है ते दुआ करो अल्लाह सानू तमाम नू इहदे तो महफूज फरमाई। मेरे भाई मेरे बरादर आओ अगर बचना चाहते हो खुदा दी कसमें ओ मियाँ ये जिदों दो आयात दी तिलावत कर रहा होवे, नमाज अंदर खलोता है, कियाम अंदर खलोता है ते दो आयात पढ़दियां जिदों इस मुकाम ते जाना रब्बना वला तुहम्मिलना मा ला ताक़त लना बिही। हाथ बन्ने ने, बोलो हाथ, सारियां दी आवाज नहीं आई। हाथ बन्ने ने ते नजरां झुकाइयां अपने मालिक दे सामने खलोता आजिज़ी इनकिसारी नाल खलोता ते परेशान बड़ा मियाँ बीमार बड़ा लाचार बड़ा केस नजायज पै गया है, कोई सुनदा नहीं, कोई एदी मियाँ सिफारिश करन वास्ते तैयार नहीं। इत्थे सारे बेगाने ने, सारे ही ओ मियाँ कंडा फेर गए ने ते उदों
اس اپنے پیدا کرن والے دے سامنے آ جایا کر تے اے دو آیات قیام اندر پڑھیا کر تے جدو اس مقام تے جاویں ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به، اے اللہ میں تیرے سامنے اللہ قیام اندر کھلو گے، اللہ تیرے سامنے التجاواں تے دعاواں درخواستاں کر رہا واں، اے اللہ او بیماری اللہ میرے تے نہ اتاری جندہ میں بوجھ نہیں چک سکتا، اللہ او پریشانی او مصیبت اے اللہ میرے تے نہ بھیجی جندہ میں بوجھ چک سکتا، جندہ بوجھ نہیں چک سکتا، ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرین۔ قرآن دے پروانے ہو اجے سمجھ نہیں آئی تے آؤ میں سمجھاواں، میں صدقے تے قربان جاواں۔ اے حدیث دے راوی نے جناب سیدنا نعمان بن بشیر کہہ لو، ساریاں دی آواز نہیں آئی پھر کہہ لو، رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث دے الفاظ سن لینا، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان اللہ کتب کتابا قبل ان يخلق السماوات والارض بألف عام فأنزل منه آياتين فختم بهما سورة البقرة فلا يقرأان في دار زلازل ليال۔ جناب نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرماندے نے کہ نبی علیہ السلام نے فرمایا ان رسول اللہ، توجہ میری طرف فرمایا، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان اللہ کتب کتابا قبل ان يخلق السماوات والارض بألف آمین۔ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا 2000 سال کنے اجے زمین نہیں بنائی، آسمان بنایا، اجے کچھ بھی رب نے بنایا نہیں، اجے کچھ بھی رب نے پیدا نہیں کیتا، ایدے تو قبل 2000 سال پہلے اللہ عظیم البرتر نے ایک کتاب لکھی ہے، کی ایک کتاب لکھی ہے، اور اس کتاب دے اندر فرمایا فَأَنزَلَ مِنْهُ آیَتَيْنِ فَخَتَمَ بِهِمَا سُورَةُ الْبَقَرَةِ، فرمایا 2000 سال یعنی اجے دنیا دا نظام قائم دائم نہیں ہویا، ایدے تو قبل 2000 سال قبل پہلے اللہ نے ایک کتاب لکھی ہے، اس کتاب دے اندر اللہ نے یہ 2 آیات لکھی ہیں، آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا
نفرق بین احد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ دنیا دا نظام قائم دائم نہیں ہویا، نظام اجے بنیا نہیں۔ 2000 قبل 2000 سال پہلے رب نے ایک کتاب لکھی، اس کتاب دے اندر اللہ عظیم البرتر نے سورۃ البقرہ دیاں آخری 2 آیات لکھ دیتیاں، اور جدو سورہ بقرہ دا اختتام ہون لگا فرمایا فَأَنزَلَ مِنْهُ آیتین فَخَتَمَ بِهِمَا سورۃ البقرہ۔ فرمایا جدو سورۃ البقرہ نو مکمل کرن لگے نے اللہ عظیم البرتر نے اتھو 2 آیات چک کے تے سورہ بقرہ نو مکمل کر دیتا ہے۔ حدیث صحیح ہے، بولو حدیث بھی گج کے بولو، حدیث بھی صحیح ہے۔ ذمہ داری نال میں بات کر رہا ہاں میرے بھائی میرے برادر۔ اس حدیث نو مسند امام احمد نے نقل کیتا ہے اور دیگر محدثین نے اس روایت نو بالکل صحیح آکھیا ہے۔ میرے بھائی میرے برادر پتہ ہے لگا 2000 سال قبل اجے دنیا بنی نہیں ہو تو پہلے ہی رب نے نہ 2 آیات دے چرچے تذکرے فرما دیتے ہیں۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ اور حدیث دے الفاظ نے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے فلا یکرعان فلا یکرعان فلا یکرعان فی دار ثلاث لیال۔ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا جس مکان دے اندر فی دار دار میں نہ گھر ہوندا ہے، آقا فرماندے نے جس گھر دے اندر جس مکان دے اندر 3 راتاں اے سورہ بقرہ دیاں آخری 2 آیات جڑیاں نے انہاں دی تلاوت کیتی جاندی ہے تے شیطان اتھوں نٹھ جاندا ہے۔ بولو شیطان اتھوں، شیطان انہاں دا پھر کچھ بگاڑ سکدا؟ او جیڑا بچہ بچی ہے عورت مرد ہے جیڑا گھر دے اندر رات نو ساؤن لگیا اے 2 آیات جیڑیاں نے انہاں دی تلاوت کردا ہے، روزانہ تلاوت کردا ہے۔ او میاں ایس کتاب دے اتارن والے دی قسم نہ تے انہاں دا کوئی جادو کچھ بگاڑ سکدا ہے، نہ کوئی جن انہاں دا کچھ بگاڑ سکدا ہے، نہ انہاں دا شیطان کچھ بگاڑ سکدا ہے، نہ کوئی بیماری انہاں دا کچھ بگاڑ سکتی ہے، نہ کرونا جیسی بیماری کچھ بگاڑ سکتی ہے، نہ کینسر شوگر کوئی بیماری۔ او میاں جیڑا انہاں 2 آیات نو اپنی زندگی دا حصہ بنا لیندا ہے، اپنی زندگی دے اندر اٹھ دیا بیٹھ دیا انہاں 2 آیات دی تلاوت کرتا رہندا ہے، رب کعبہ دی قسم ہے اللہ ایسے شخص نو ہر بیماری کو محفوظ فرما لیندے ہیں۔